کربلا دے اندر جدو میرے حسین کھڑے ہوئے تے ایک جنگ ہوئی ہے، میں دستارانا انہوں سدے نے جنگ مغلوبہ، جدو یزیدی لشکر نے اکٹھے حملہ کیتا ہے، پہلے جنگ ہوئی ہے پھر انفرادی جنگ ہوئی ہے، جدو انہوں حملہ کیتا ہے تو میرے مرشد حسین سرکار دے جتنے مرید سن صحابہ اور صحابہ دی اولاد اور باقی لوگ، یہ بھی ذہن وچ رکھنا، کربلا وچ صحابہ بھی شہید ہوئے اور صحابہ دی اولاد بھی شہید ہوئی ہے، حضور دی آل بھی شہید ہوئی ہے، حضور دی آل دے صاحبزادے بھی شہید ہوئے، اوتھے بھی صحابہ حضور دی آل نو کلیاں نے چھڑیا۔ ہاں یہ بھی غلط فہمی نہ ہو جائے، جدوں حسین پاک دے سارے مرید شہید ہو گئے تو مورخین نے لکھا ہے حسین اپنے مریدان دیاں لاشاں دے بچلے سن کھلوتے، ناظرہ یمیناً و شمالاً، ایک واری سجے پاسے ویکھیا، ایک پاسے کھبے پاسے ویکھیا، تے فرمایا حل من ناصرین انصرنا، ہے کوئی جڑا ہن حسین دی مدد کرے؟ تو چونکہ خطاب عام سی، کسے ایک بندے نے مخاطب ہی نہ ہے حسین، کوئی ہے جدو لفظ آیا نا کوئی، تے اللہ فرمایا حسین میں تے تیرے ناڑا۔ تو مورخین نے کتاب میں لکھیا ہے کہ اس ویلے ایک پرندہ حسین سرکار دی بارگاہ وچ آیا اور اس نے عرض کی تھی حسین میں پرندہ نہیں، میں فتح مندیاں، میں نصرتاں، میں رب بھیجیا ہے، حسین تو پوچھ ہن سودے دا ویڑا ہے، حسین تو پوچھ سودے دا ویڑا ہے، آنکھیں تے پاویں 30,000 نے فتح حسین تیری ہوئے گی، لیکن مڑ میں دیدار نہیں کرانا، تے جی اپنا 6 مہینیاں دا بھی چاہ کے لے آندی ہوئی میدان اچ تے دیدار بھی کراواں گا، تے پوری کائنات اچ گلی گلی حسین حسین بھی کراواں گا۔ بھائی توجہ ہوئی حضرات کے نا، آج جیڑا ہر محلے تے ہر گلی اچ ہندو سکھ تے عیسائی بھی حسین حسین کر دینا، یہ رب دا حسین نال کیتا ہویا وعدہ ہے۔ فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ، یہ تو نیزے تے پڑے ہے تے میں بھی گلیاں اپنیاں میریاں نے خالق جو رب ہے، بندے میرے ہونگے حسین حسین انہوں دی زبان تے میں جاری کرا دیا گا۔ اے سودا کر حسین سونیا، با حسین لجپال میں تیرے تو صدقے جاواں، سائیاں فرمایا سونیا اے عارضی فتح ساں کی کرنی ہے، دائمی فتح چاہی دیئے، بس فرمایا حسین امتحان تو دینا ہے، یہ عشق دی دنیا اچ امتحان دے گے ہونا، تائیں تے اقبالہ کہنا امام عاشقاں پورے بطول، سروے آزادے زبستان رسول، ساری دنیا عشق آپ اگے لگتا ہے تے بندیاں پیچھے لیندہ ہے، حسین واحد عاشق ہے جدے پیچھے عشق بھی ہاتھ بن کے کھلوتا ہے، تاں اقبال آندے نا امام عاشقاں، ساری دنیا دے عاشق ایک پاسے، حسین عاشق رب دے عاشقاں دا امام ہے، امام عاشقاں پورے بطول سروے آزادے زبستان رسول، جی میں پورے باغ چوں سرو اتاں نکلیا ہوندہ ہے نا، سر کٹما ہوندہ ہے، سرو بلند ہوندہ ہے، فرمایا میرے نبی دا سارا باغ ہی سونا ہے، جی میں دنیا چھے نبی دی آل دا جوڑ کوئی نہیں، یہ میں نبی دی آل چھے میرے حسین دا جوڑ کوئی نہیں، امام عاشقاں پورے بطول سروے آزادے زبستان رسول، رمز قرآن از حسین موختیم زیادش او شولہا اندوختیم۔ اقبال فرماندے ہیں یہ قرآن دی رمد سکھڑیاں تے حسین دے بوہے تے آ، تینو حسین دسے قرآن کیا ہے، اسلام کیا ہے، قرآن پڑھنا اے تواڈے تے میرے وس دی گل نہیں، اسی تے صرف لفظ پڑھنے آ، قرآن نو سمجھے تے زہرہ دے لال سمجھے، قرآن دی رموز نو سمجھے تے زہرہ دے لال سمجھے، جدو کربلا دی ریت تے کلہ سید کھلوتا ہے، میں دنیا تے کوئی ای ہو جا جرت اڑا بندہ بھی کھاؤ،
میں تے ویکھیا جنہ دا ایک مر جائے نا دوجے پچھلے انجی کمڑے ہو جاندے ترائے دیں بعد انہوں نے ہوش ہوندی ہے کی ہویا جے رضائے الہی نال ایک مر گیا اے سید کربلا وچ 56 سال 5 مہینے تے 5 دن دی عمر 56 سال دی عمر بڑھاپا آ جاندا ہے لیکن کسے ایک مورخ نے نہیں لکھیا کہ حسین سرکار دی کمر دوری ہائی اللہ اکبر ایہی ویکھیا نے ایڈی جرت نال باطل دے سامنے ڈٹ کے حسین ہی کھلو سکتا ہا بھرا عباس ورگا بھانجے اون محمد ورگے پتر علی اکبر تے اصغر ورگے میں صدقے جاواں تے بطریہ قاسم ورگا واہ حسین لج پالا میں تیریاں قربانیاں دی داستان تو صدقے جاواں میرے مرشد حسین جدو فرمایا ہے نا توجہ فرمانا کہ مالک من تیرا دیدار چاہی دے عشق دا سودا کرنا ہے تو سودا ہو گیا لیکن سائیاں دسے ہے یہ عشق نہیں آسان مت سہل اسے جانو اللہ اکبر اس ویلے تقدیر آکھے ہے حسین میں تقدیراں حسین مسکرا کے فرمایا ہے میں شبیراں ہائے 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 حسین میں تقدیراں فرمایا میں شبیراں حسین بچے قربان ہو جانگے فرمایا منظور یار راضی ہو جائے حسین پیاس ہوئے گی فرمایا نانا کوثر دے جام پہ لائے گا حسین تیر ہونگے فرمایا پرواہ نہیں حضور دا دین بچ جائے کربلا دی میدانچ میرے حسین پاک نے سرفروش تے استقامت دیو داستان دسیے آج جیڑا بندہ باطل دے سامنے کھلو جائے سمجھیا کرو دے اندر حسین ہے جدو بھی بندہ باطل دے سامنے ڈٹ جائے نا سمجھیا کرو دے اندر حسین ہے اے حسینی ہے جدو کربلا وال ٹورن لگے نا تے مورخی چونکہ تاریخ دیاں کتاباں مختلف چیزاں لکھیاں ہوں دیاں جو کسی ذہن وچ بہ جاندا ہے وہ تو چک لیندا ہے ایک جملہ ہے بھی لکھیا ہے تاریخ دیاں کتاباں کہ جدو حسین دی 4 سال دی تھی حسین آخری ویرے جان لگے نا تے بابے نے جب ہی پا کیا نہیں نے بابا مدینے نہ ٹر جائیے میرے حسین ایک جملہ بولیا فرمایا پتر جے پرندے آزاد ہوندے تے پھر تے اپنی مرضی نہ لوٹ دے اللہ اکبر اللہ اکبر پتہ نہیں دی اس ویلے کس رنگے چاکھے ہونا ہے بابا مدینے ٹر جائے مدینے دے سکھ یاد آئے مدینے دا پیار یاد آیا مدینے دی محبت یاد آئی بابا مدینے نہ ٹر جائیے فرمایا پتر پرندے آزاد ہوندے تے پھر شاید اپنی مرضی نال پرواز کر دے اللہ اکبر عرض کر دیا نے بابا ہائے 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 بابا جی تسی ہوتے نہ جاؤ کتنی معصوم دھی آئی میرے نبی دے نواسے دی فرمایا بیٹا کیوں فرما دیا نے بابا آگے جیڑے بھی گئے نے تسی اٹھا کے لیا دے بابا تو ان کون اٹھا کے لے آئے گا ہائے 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 یہ حسین دی جگرے بھائی جیڑا اپنی دھی دیئے انج دیئے گلہ میں سنتا رہا ہے میرے سونے حسین نے اپنی دھی نو سینے نہ لایا ہے فرمایا میری دھی سکینہ اپنی پھوپھی دے ناڑ روی تیرے بابے دے امتحان دی گھڑی آ گئی ہے اللہ اللہ شاءاللہ کسے نو پردیس چھ نہ چھڑنی پوے جی میں زہرا دلال چھڑیے عزیزہ نے دی وقار آپ سواری تے سوار ہوئے کمڑے بندے اس گل تے تحقیق پہ کر دے ہوندے جی گھوڑا نہ اٹھا اٹھنا گھوڑا ہوئے نہ دانو کیا تحقیق کرنالی اے گل آئی بس سواری کی میں دیئے تحقیق کرنالی یہ گل آئی سوار کون ہے ساڑی دنیا کمڑی اس گل تے لگی کھلی ہوندی ہے گھوڑا نہ اٹھا اٹھنا گھوڑا میں بھی کھانا گھوڑا تو جاندہ میں وہاں نہ اٹھا پر کملیا گھوڑا تے اٹھنا وکھا کسے نو وکھا سکنا ہے تے سید دی قربانی وکھا
جڑی وکھانے والی شے عزیزاں نے دی وقار سرکار کربلا پہنچے تاریخ جو لکھا ہے جنگ ہوئی ہے میں کدی تسلیم ہی نہیں کیتا کہ جنگ ہوئی ہے میں آنا جے جنگ ہوندی تے حسین بادشاہ نال کون لڑ سکدا جنگاں کوئی نہیں ہوئیاں بس انہوں نے یار دی بارگاہ چ اپنے عشق دا امتحان دیتا ہے حسین میدان کربلا وچ پہنچے نہیں کوئی کوفی نیڑے آندہ ہی نہیں دوروں کھلو کے نشانے مار دینے ایک زہرا دلال 32,000 نشانیاں دی مشق کر دینے کتاب میں لکھے ہے کہ ایک بندے دا تیر ایک ظالم دا تیر حسین دے اوس پیشانی تے لگیا ہے جتھو حسین سجدہ کر دے آئے اللہ اکبر جیڑی جگہ مسلے تے رکھ دیا ہے نا آپ تے اتھے نشان بنیا ہے سی محراب دا اس جگہ تے جدو تیر لگا حسین لجپال نے اپنے ہاتھ نال تیر کھچیا تے خون مبارک چہرے تے بہن لگ پیا اللہ اکبر ایک تیر کھچ دینے تے دوجا لگ دا ہے دوجا تیر گلے تے لگا جتھے میرے سونے نبی بوسے دین دے آئے میرے حسین لجپال دے گلے تے تیر لگا جتھے میرے حضور ہونٹ رکھ دے آئے میں کی میں بیان کرا بہن بے قرار خیمیاں میں چکھلو کے بھرا دی حالت ویندی پئی اللہ اللہ جنہوں سادات دا دکھ محسوس ہوئے جڑے سیدان دی محبت رو محسوس کر لیں جڑے حسین دے درد رو محسوس کر لیں گل انہاں واسطے ہوندی ہے بھائی اللہ انہاں اجر دے وے انہاں دکھ نہ ملے میں ویکھیا ہے تاریخ دیاں کتاباں چ لکھا ہے واللہ حسین پاک دے اوس سینے تے تیر لگا جڑا میرے نبی دے سینے نہ لگ کے سوندا جدو تیر لگا تے حسین فرماندن بسم اللہ علی ملت رسول اللہ سونے راضی ہو جائیں حسین نوے بھی منظور ہے جدو تیران دی بارش ہون لگ پئی سرکار دا سر گھوڑے دی زین تے جھک گیا کوفیاں سمجھا حسین لڑن والا نہیں اور نڑے آ گئے ایک اکلا شیر علی دا میرے نبی دا پتر کلا ہے کوئی ظالم کوئی کچھ چیز مار دے کوئی پتھر مار سکتا ہے تے مار دے کوئی تلوار مار دے جدو زخمہ دی بہتاب ہو گئی میرے حسین جس سواری تے سوار ہے سواری زمین دے قریب ہو گئی زبان حال نالان دی ہونی ہے مولا میں تے اے نہیں تعاون کر سکنیاں اللہ اکبر مولا میں تے نہیں تعاون کر سکنیاں سواری ہور قریب ہو گئی جدو سرکار گرے تو تاریخ دیاں کتاب میں جو لکھا ہے حسین کھبے بھار گرے نے پہلا رخسار زمین تے آیا ہے مڑ میرا مرشد حسین انج تھلے آیا ہے جی میں قرآن رحل تو گر جائے میرے حسین سواری تو گرے اللہ اکبر حسین زمین تے تشریف لے آئے نے حسین تشریف لے آئے نے شمر ویکھیا حسین گر گئے نے اعلان کر کے آندے سارے کوفیوں کٹھے ہو جاؤ آؤ نبی دے نواسے دی لاش تے گھوڑے دوڑائیے میرے امام محمد رضا نے فتاوہ رضویہ دے اندر اس کی طرف مفہوماً اشارہ فرمایا ہے حسین لجپال دے پاک وجود ہوتے اللہ اکبر پیر نصیر فرماندے دشمنی کے بھی کچھ آداب ہوتے ہیں کوئی دشمنی دے بھی کچھ آداب ہوندے شہادت ہو گئی آئی پر یزیدی کتے تے آداب تو بھی واقف نائے سرکار دے وجود تے گھوڑے دوڑان لگ پے او جسم جڑا زہرا پاک دی گود جو پلیا او دے اتے گھوڑیاں دے سم لگ دینے کربلا دی ریت نانے نو یاد کر کے میرا سونا حسین تشریف فرمائے جدو اپنیاں ریجھاں لا کے پیشاں ہٹ گئے شمر قریب آیا حسین فرما دینے 10 ویڑا کیے عرض کیتی سیدہ تیرے نانے دیا بانگا ہو دیا بھئیہ نے فرمایا پیچھے ہو جا فرمایا پیچھے ہو جا ذرا آخری وڑے حسین نو نماز ادا کر لین دے
اپنے خون نال بھجیا ہویا شہزادہ زہرا دلال مٹی کربلا دی تے تیمم کر کے جدو زخمی پیشانی گرم ریت رکھ کے پڑیا سبحان ربی العالی فرشتے عرض کر دینے اللہ سونیا تیری تسبیح تے اسی بھی کرنے پر انج کسے نہیں کرنی جویں زہرا دلال کیتی ہے ایدو خنجر گلے تے ایدو حسین دی زبان تے اللہ دا ذکر جاری ہے شمر کا خنجر گلوئے خشک پر چلتا رہا شم حق روشن رہی حق کا دیا جلتا رہا واہ سیدہ افتخار عارف ایک عالم نبی سے اس نے نظم ہے اس نے منقبت پیش کی تھی حسین دی بارگاہ فرماتے نے کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے بھائی بندہ تیج سجدہ نہیں نہ کر سکتا افتخار عرف کہتے ہیں کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے موت رسوا ہو گئی زندگی سجدے میں ہے ہائے ہائے واہ حسین ایک آخری لین آخری جملہ بول رہا حسین دی ننی دھی اپنی پھوپھی زینب تو پوچھ دیا نے پھوپھی جی میں نو تھوڑا جیا اتا کرو میں نو بابا نظر نہیں پہ آیا ہوگا میرا بابا گھوڑے تے سوار ہے ہن میرے بابا نظر نہیں پہ آدھے اللہ اللہ سیدزادی نے سیدزادی نو چکی آئے لیکن حسین نظر نہیں آئے بی بی زینب علی دی دی آئی نبی دی دی آئی زہرہ دی دی آئی زمین نو فرما دیا نے زمین تھوڑی جی اچھی ہو جا میں اپنا ویر تکنا ہے جدو بین ایتھے آئی حسین زمین نو حکم دے دن نیوی ہو جا بینہ دے جگر بھرا پرداش نہیں کر سکتے بھرا قربان ہوندے اے کربلا بڑے سیدان دا حوصلہ ہے بھائی اے انہاں دے رتبہ